چلی، جوں چلی جناح امبرسر آئی۔ اخیرلی لاٹ۔ اوہناں نے ایسی جگہ گڈی کھلاری، نہ اوتھے کوئی بندہ، نہ متی، نہ کوئی مکان، نہ کوئی لینا نہ دینا درخت۔ میدان پڑیا۔ اور جناب تلواراں ٹوکے چمکدے پھردے نیں۔ اچھا۔ وڈھن واسطے تیار کھڑی گڈی۔ گھیو دے ٹین نہیں، ایہناں چ مورا تاں اوہی ہے، اوہ ایڈا بڑا لکڑی کا بنا کے ٹھوک کے اوہ رکھے سن، اوہ مک گئے۔ جو دنیا مرن لگی ہے، گڈی کھلارا کر، دو تھلے کھڑیا، دو اتوں لیا رہے پھڑ کے، اوہ تھلے والے اوتھے دھرنے نیں۔ کوئی قبر نہ کجھ نہ کجھ۔ اچھا، لاشاں اونج ہی رکھی جاندے سی؟ مطلب کہ اوتھے کھلون تے ہے ہی نہیں۔ مورچہ توڑیا۔ مورچہ توڑ کے نہر پائے۔ دیکھا تاں زنانیاں قرآن لے رہیاں، چھالاں مار رہی نہر پائے۔ اوئے ہوئے۔ نہر دے اندر۔ اور اوہناں دے جیہڑے بڈھے، ایڈے ایڈے جوان پل تے کھلارے نیں، ٹوکا وڈھن لگ رہے زنانیاں نوں۔ نہر پنڈ۔ گام۔ اوتھے اوہناں نے چار رات اور چار دن ہندوآں گیلی لڑے نیں مورچے باندھ کے۔ تے جیہنوں پتہ ہے نا، اوہنوں ہی پتہ ہوندا نا۔ ہاں۔ اوہ جو چوہڑا سی نا، اوہ کوڑا ٹھاندا سی گھراں چ۔ اچھا۔ تے اوہناں تالا لا کے اس طرح جیویں گراؤنڈ ہے اک، اس میں ڈھک کے زنانیاں تے مورچہ نہیں توڑن دیا۔ اوہ چوہڑا اوتھے تے چلیا، جا کے جناب لے کے سریا تالے میں دے کے۔ شہر کیہڑا کیہڑا گھمے او؟ ہاں جی؟ شہر اوتھے کیہڑا کیہڑا گھمے؟ اوہ شہر نوں چھڈو جی۔ نہیں، چھڈو کیوں؟ بتا دے، دلی۔ شہر اس طرح گھمیا جی میں، میرٹھ، سردھانا، ہے جی، تے کاندھلہ، اچھا۔ شاملی، کھورانا، ہے جی، مظفر نگر۔ واہ جی واہ۔ میرٹھ، ہے جی۔ ایہہ شہر ویکھے نیں تسی؟ ہیں؟ ایہہ ویکھے نیں شہر تسی؟ میں پھردا رہیا۔ اچھا۔ ہے جی۔ اچھا، ویاہ ایدھر آ کے ہویا کہ اودھر ہویا؟ اوہ نکاح اودھر ہو گیا تے ایتھوں آ کے تے فیر گیا تھلے۔ انڈیا چ ہویا ویاہ تہاڈا؟ اچھا، بیگم انڈین ہے؟ اوہ نہیں، ہاں، انڈین ہے۔ کیہڑے علاقے دی؟ ضلع مظفر نگر دی، یو پی شوپی دی۔ اچھا، واہ جی واہ، ایہدا مطلب سسرال تہاڈا انڈیا والے نیں۔ ہاں جی، اجے وی جاندے آں۔ ایہہ گئے تے اوہ تاؤ ساڈے بندیاں دا وڈیاں دا ناں جانا۔ میں کہیا جانو کے ہے؟ میں کندن، کیڑو، باہرو، واہ جی واہ۔ مگن، مدھو۔ اوہ توں تے ساڈے وڈیاں دا ناں لے رہیا، بس اوتھے جپھم جپھا۔ ایہہ کتھے ملے سی تہانوں؟ اوتھے ریلانے میں پنڈ۔ تسی گئے ہو؟ میں گیا، ہن 10 سال ہو گئے نیں گئے نوں۔ چلو، تہاڈی اوہ وی کہانی سن لیندے آں۔ ایہہ جی ہندو سکول ہے، ایتھے ہن لکھیا گورنمنٹ اسلامیہ ہائی سکول نمبر 2 ایمن آباد۔ ایہہ جیہڑا سکول ہے، 1908 دے وچ بنیا سی۔ ٹھیک ہے، ویکھو ایہدی پلیٹ لگی ہے، ٹھیک ہے۔ تے ایہہ سی سکول ایمن آباد دا پرانا ہندو سکول، تے اندروں تہانوں وکھاؤندے آں۔ ایہہ سی جی مین سکول۔ ہن تے ایتھے بلڈنگ نویں بن چکی ہے، لیکن 47 توں پہلے ایہہ چھوٹی it the school ہوندا سی۔ بہت پرانا رقبہ ہے ایہدا، اوہی رقبہ جتھے پہلے سی سکول، اوسے جگہ تے ہن وی ایہہ سکول موجود ہے۔ بڑا خوبصورت سکول ہے جی۔ السلام علیکم جی، ست سری اکال، آداب دوستو، میں جی ایم رانا، تسی ویکھ رہے ہو سب دا پنجاب یوٹیوب چینل تے فیس بک پیج۔ اج اسی پہنچے ہاں ایمن آباد تے ساڈے سامنے بزرگ بیٹھے نیں کرنال ضلع دے۔ ایہناں دی عمر اس ویلے 12-13 سال سی جدوں 47 دی ونڈ ہوئی ہے۔ تے اج اسی ایہناں کولوں پچھاں گے 47 دی کہانی، کہ ایہہ لوک کس طرح اپنا پنڈ چھڈ کے ایتھے آئے۔ آؤ ملدے ہاں تے گل بات سانجھی کردے ہاں۔ السلام علیکم بابا جی۔ وعلیکم السلام جی۔ کی حال چال ہے؟ شکر ہے جی اللہ دا۔ کی نام ہے بزرگو اپنا؟ نور محمد۔ نور محمد۔ تے تہاڈے والد صاحب دا؟ عبدالغفور۔ ہندوستان دے وچ اپنا کیہڑا پنڈ سی؟ چھوٹا ارلانا، اچھا، تحصیل پانی پت، ضلع کرنال۔ چھوٹا ارلانا، تحصیل پانی پت، ضلع کرنال۔ ہاں جی۔ نال کیہڑے کیہڑے پنڈ لگدے سی؟ وڈا ارلانا۔ تے ڈمانا۔ ہے جی۔ ہاں جی۔ تے سنگویا۔ نہیں، نہیں، نہیں۔ جٹاں دے پنڈ آنے نا۔ سارے دسو، سارے۔ ہاں، ہاں، ہاں۔ ہے جی۔ تے جٹاں دے وی آ گئے کنے۔ اوہ گڈھی۔ ہیں جی۔ تے ناں ای بھل گیا یار، بڑے سال نال میں تساں چکر چلا دیا۔ تہانوں 80 سال پچھے لے کے جا رہے آں اسیں، تہاڈے بچپن دے وچ۔ اچھا، اپنی برادری کیہڑی اے؟ راجپوت۔ کیہڑے راجپوت؟ گوت کیہڑی اے؟ گوت منڈھاڑ۔ منڈھاڑ۔ اچھا۔ اچھا بابا جی، ایہہ دسو تہاڈا پنڈ کڈا کو سی؟ ساڈا پنڈ ہے تے چنگا تھا۔ ہاں۔ اچھا تھا، چھوٹی اٹاں کا بنیا تھا، ترے آوے سن۔ اچھا۔ ہاں جی۔ آوے کیہنوں کہندے نیں؟ بھٹھے نوں۔ اچھا، بھٹھے آہ ترے۔ جیہڑے ٹبے بنے سن، ٹبے ویکھے نا تساں؟ ہاں، ہاں، ٹبے۔ چھوٹی اٹاں ایمن آبادی۔ ہاں۔ اوہ بنے تے اوہناں دا سی ساڈا پنڈ۔ اچھا۔ گام ساڈا، کہو پنڈ کیوں کہاوے، ایہہ تو فیر۔ کی کہنا اے؟ گام۔ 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 ہاں جی، تے بڈا ارلانا۔ ہاں۔ ڈمانا۔ ہاں۔ ہاں جی، اوہ سینک، پاتھری۔ ہاں جی۔ یاد آ گئیاں۔ ہاں جی۔ اچھا، کداں دا پنڈ سی اپنا؟ پنڈ پکا پنڈ تھا، اڈھا کچا وی تھا، پکا وی تھا۔ کیہڑی کیہڑی برادری رہندی سی اوتھے؟ اوتھے برادری مسلمان ترکھان بھی تھے، ہندو ترکھان بھی تھے۔ اچھا۔ چمار بھی تھے، سہائی بھی تھے۔ اچھا۔ چوہڑے بھی تھے، باہمن بھی تھے۔ واہ جی، ہاں جی۔ واہ۔ ساریاں قوماں اوتھے اکٹھیاں سی۔ کھتری بھی تھے، جیہڑے دکاناں پاوے تھے۔ تے سکھ وی ہے سن؟ سکھ کوئی نہیں سی ساڈے پنڈ چ۔ اچھا، سکھ کوئی نہیں سی؟ نہ، ہن گئے نیں، وزیرآباد دے نیں۔ اچھا، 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 اچھا۔ ہاں۔ اچھا، جیہڑے اوتھے ہندو رہندے سی یا کھتری رہندے سی، اوہناں دا کوئی ناں یاد نیں؟ ہاں۔ دسو۔ دیکھو جی، جیہڑا تھا نا، ہم تو اُرے کہواں نا موچی۔ اور وہاں ہم کہواں تے چمار۔ ہاں جی۔ جیہڑا کھلاں دا کم کردے سی۔ ہاں جی، جتی بنا تے اسیں 6 مہینے جتی لے کے تے پراں سٹدے، چھیویں فیر آؤندے سن۔ ادھار لیندے سی؟ نہیں جی، ہاں، دانے دیندے سی، دانے۔ اچھا، 6 مہینے بعد ہاڑی ساہنی۔ ہاں۔ اچھا۔ ہاں جی۔ اچھا، اوہ آئے میرے کول، "او تاؤ، او تاؤ۔" اوہ ساڈے وڈیاں دا ناں جاندا؟ میں کہیا، "جاندا ہوں، کی ناں ہے؟" میں کہیا، "گورکھا، مگن، مدھو۔" اوہ توں تے ساڈے وڈیاں دا ناں لے رہیا، بس اوتھے جپھم جپھا۔ ایہہ کتھے ملے سی تہانوں؟ اوتھے ارلانے میں پنڈ۔ تسیں گئے ہو؟ میں گیا، ہن 10 سال ہو گئے نیں گئے نوں۔ چلو، تہاڈے اوہ وی کہانی سن لیندے آں۔ ہلے تھوڑیاں جیہیاں 47 دیاں گلاں کر لئیے نا۔ کر لے۔ بعد چوں پہلوں نفرت جدوں پھیلی سی، اوہدیاں گلاں کریے، فیر جدوں محبت پھیلاؤن تسیں واپس گئے ہو اپنے پنڈ، اوہدی گل کراں گے۔ اچھا بزرگو، ایہہ دسو، بچپن دے وچ پڑھدے وی رہے ہو؟ اوہ اللہ نے پڑھائے آ بس، جیہڑے پڑھے آ۔ پڑھن والا تاں مری گیا تاں پڑھان والا تاں۔ کیویں؟ بیماری نال مر گیا تاں ابا، کوئی ہوندا تے پڑھاندا کیوں نہیں؟ اچھا، والد تہاڈے بچپن چ ہی مر گیا سی؟ جی۔ تسیں چھوٹے چھوٹے سی؟ چھوٹے چھوٹے۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ اس وقت بیماری آئی سی طاعون کی۔ ہاں۔ نہیں۔ ہاں، طاعون۔ نہیں، نہیں، وہ اس میں نہیں مریا وہ۔ میرے یاد ہے، بیرنا جویا تھا، کنڈی بھرن گیا تھا ڈھگے لے کے، اوہنوں رات نوں نمونیا ہو گیا، ادھی رات گیا۔ ہاں جی، نمونیا نال۔ اچھا، نمونیا، تہاڈا والد پہلاں فوت ہو گئے 47 توں۔ ہاں جی، ہاں جی۔ اچھا بابا جی، لمبڑداری کنیاں سی پنڈ دیاں؟ دو۔ کی کی ناں سی لمبڑداراں دے؟ مگن۔ نور محمد۔ میں آپ۔ تسیں وی لمبڑدار سی؟ ہاں جی۔ تہاڈی عمر کنی سی اوس ویلے؟ میری عمر تھی 15، 18، 16، 18، 16۔ اچھا۔ تکڑے تے ڈنگر چار کے لیاواں تے ادھی دی رات ہے۔ 16 سال یا 18 سال، اینی عمر سی؟ ہاں جی۔ واہ جی واہ۔ ڈنگر چار کے لیاواں تے پٹھے بناواں تے پانی رات نوں کہی لے کے جانا پانی لان۔ اچھا۔ ہاں۔ کھوہاں دی واہی ہوندی سی کہ نہری پانی سی؟ نہری پانی، کھوہ کتھے دے اوتھے۔ اچھا۔ ہاں۔ تے جدوں آئے آں اودوں اجڑ کے، اودوں جناب مونجیاں کھڑی، مکئیاں کھڑیاں۔ اوہ وی پچھدے آں تہانوں۔ اچھا، آپس چ جیہڑے ہندو رہندے سی تہاڈے پنڈ یا چمار، اوہناں نال رہن سہن کداں دا سی تہاڈا؟ صحیح تھا بالکل۔ پیار محبت سی؟ پیار محبت اتنی کہ جناب، میں دو نوکر لا رکھے، اس طرح رہ رہے جیویں بھین بھرا۔ دو بندے رکھے سی تسیں؟ میں اونج گل پیا کردا ہاں۔ ہاں، دو رکھ لے، تن رکھ لے، پر پیار نال رہندے سی سارے۔ واہ جی واہ۔ ہاں جی ہاں۔ اچھا، تسیں اوہناں دا ناں تے دسے نیں جیہڑے چمار سن۔ تے باقی جیہڑے ہور کوئی دکاناں کردے ہونے نیں؟ ساہسی۔ اوہ آکھن لگے، "او تاؤ، ساڈے بندیاں دا وڈیاں دا ناں جاننا؟" میں کہیا، "جانو، کے ہے؟" میں کہیا، "کندن، کیڑو، باہرو۔" واہ جی واہ۔ ہاں جی۔ اچھا، تہاڈے پنڈ دا بندے جیہڑے نیں، نوکریاں وی کردے سی؟ نہیں، اس وقت کہاں نوکریاں تھی۔ سارے زمیندارا ہی کردے سی؟ زمیندارا۔ کنی کو زمین سی اپنے پنڈ دی؟ ایہہ مینوں ہن کی پتہ، میں تاں انپڑھ ہوں۔ اپنی کنی سی اوتھے؟ اپنی تاں اوہ تاں اب تاں 8-10 جگہ بن رہی، کیوں جی؟ نہیں نہیں، واہی تے تسیں کراؤندے رہے ہو نا، تہانوں پتہ ہونا چاہیدا نا۔ بس دو دو پیلیاں ساریاں نوں آ رہی، جیہڑے وکھرے ہوندے رہے، توں وی وکھرا ہو گیا، ایہہ وی، ایہہ وی۔ اچھا۔ حصے سر ہی آؤنی ہے نا۔ شہر کیہڑا کیہڑا گھمے ہو؟ ہاں جی؟ شہر اوتھے کیہڑا کیہڑا گھمے؟ اوہ شہر نوں چھڈو جی۔ نہیں، چھڈو کیوں؟ بتا دے، دلی۔ شہر اس طرح گھمیا جی میں، میرٹھ، سردھانا، ہے جی، تے کاندھلہ، اچھا۔ شاملی، کھورانا، ہے جی، مظفر نگر۔ واہ جی واہ۔ میرٹھ، ہے جی۔ ایہہ شہر ویکھے نیں تسیں؟ ہیں؟ ایہہ ویکھے نیں شہر تسیں؟ میں پھردا رہیا۔ اچھا۔ ہے جی۔ اچھا، ویاہ ایدھر آ کے ہویا کہ اودھر ہویا؟ اوہ نکاح اودھر ہو گیا تے ایتھوں آ کے تے فیر گیا تاں لین۔ انڈیا چ ہویا ویاہ تہاڈا؟ اچھا، بیگم انڈین ہے؟ اوہ نہیں، ہاں، انڈین ہے۔ کیہڑے علاقے دی؟ ضلع مظفر نگر دی، یو پی شوپی دی۔ اچھا، واہ جی واہ، ایہدا مطلب سسرال تہاڈا انڈیا والے نیں۔ ہاں جی، اجے وی جاندے آں، ایہہ گئے تے 10 سال ہو گئے۔ واہ جی واہ۔ ایہنے راہ بند کر دئے، کر دے بھائی۔ اچھا بابا جی، ایہہ دسو، جدوں 47 دی ونڈ ہوئی اے، اودوں تسیں دسیا تسیں جوان سی فل۔ اودوں کی کجھ ویکھیا تسیں اپنی ہوش چ؟ اساں جی جدوں اوتھے تے ٹرن لگے نا، اودوں دی میں گل لگا، بات سنان لگیا۔ جس وقت ایہہ ہلا بولیا کہ ساڈے پنڈ نے جنا وی سامان، کپڑا، بھانڈے سب وڈے لانے میں اکٹھا کر دیا۔ اچھا۔ ہے جی؟ تے اکٹھا کر کے تے جناب فیر لوکی گھوڑیاں تے چڑھ کے پھردے رہے بھئی ساڈی مدد کریو جی۔ بھئی تیری کراں گے تے ہم کتھے جاواں گے؟ ہے جی، بھئی ہندو چڑھ کے آویں گے۔ اچھا۔ ہاں جی۔ تو وہاں تے جناب ایک رات دو رہے ہیں، کہندا جی امن ہو گیا، امن ہو گیا۔ سارا اپنا بھاجڑ چک کے اپنے پنڈ چ۔ اچھا۔ رات نوں جناب عالی سرگی والے تے پہلے سوانا سی، سوانا اک۔ ہاں، سوانا۔ پنڈ۔ سوانا پنڈ۔ گاؤں۔ اوتھے اوہناں نے چار رات اور چار دن ہندوآں گیلی لڑے نیں مورچے باندھ کے۔ تے جنہوں پتہ ہے نا، اوہنوں ہی پتہ ہوندا نا۔ ہاں۔ اوہ جو چوہڑا سی نا، اوہ کوڑا اٹھاندا سی گھراں چ۔ اچھا۔ تے اوہناں تالا لا کے اس طرح جیویں گراؤنڈ ہے اک، اس میں ڈھک کے زنانیاں تے مورچہ نہیں توڑن دیا۔ اوہ چوہڑا اوتھے تے چلیا، جا کے جناب لے کے سریا تالے میں دے کے تالا توڑ چھڈیا۔ اوہنے کھولیا نہیں کھولیا۔ ایہہ جے دروازہ نا، ایتھے اک موسلا ہوندا ہے، اوہ لگدا ایدھر ایدھر ہی۔ اچھا۔ ہے جی؟ اچھا، اوہنے فیر کوٹھیاں توں چڑھ کے آ کے اوہ موسلا ہٹایا تے زنانیاں نوں آکھن لگا، "بھجو، تہاڈے تے بندے مر گئے، کٹ گئے۔" اوہ جناب عالی جیوں زنانیاں قرآن مجیداں گلاں چ پائیاں، اچھا۔ کھوہاں میں لگیاں چھالاں مارن۔ پانی چ ڈب کے تے اینا نا کھوہ رہ گیا، زنانیاں انج بیٹھی اک دوسری دے اتے جیوندی گیاں نیں۔ ایہہ فیر وی اوہناں نے اتنی کری، جا دیکھ کے آ، جھوٹ تاں نہیں ماردا چوہڑا۔ گیا دیکھا تاں زنانیاں کا لارا، اگے چھوٹے بچے، پی لے۔ اچھا۔ لو جی، فیر اوہناں نے مورچہ توڑیا۔ مورچہ توڑ کر نہر پہ آئے۔ دیکھا تاں زنانیاں قرآن لے رہیاں، چھالاں مار رہی نہر پر۔ اوئے ہوئے۔ نہر دے اندر۔ اور اوہناں دے جیہڑے بڈھے، ایڈے ایڈے جوان پل تے کھلارے نیں، ٹوکا وڈھن لگ رہے، زنانیاں نوں نہر میں سٹن ڈئے۔ اوئے ہوئے ہوئے۔ ایہہ اودوں دی کہانی ہے۔ اوئے ہوئے ہوئے۔ تے سرگی والے نال ہمارے پنڈ میں جناب وہ لارا آ گیا ان کا۔ ہندوآں دا؟ مسلماناں دا۔ اچھا، مسلمان سارے اکٹھے ہو کے آ گئے۔ اکٹھے ہو کے چھڈ دیا مورچہ تے۔ اپنے بچے سانبھے فیر اوہناں۔ تو بارش اس طرح کی موٹی نہیں دیکھی کدی۔ اچھا۔ گلیاں چ اینا نا پانی چڑھ گیا۔ گڈیاں چ بچیاں نوں پھڑیے اور گڈیاں چ انج سٹیے۔ ایہہ میں اپنی اکھیں دیکھیا۔ اوئے ہوئے ہوئے۔ میں چنگا بھلا ساں۔ ہیں جی؟ تو جناب، اسے وقت ساڈا گاؤں جیہڑا نا نکل پڑیا۔ کوئی اپنے گڈے جوڑ رہیا، کوئی اپنا پیدل چل رہیا اے۔ ہیں جی؟ میرا اک چاچا ہووے تا، اس نے نہ اپنا جی دیکھیا، نہ اوہنے کجھ دیکھیا۔ سارے پنڈ دا جنا وی ڈنگر تا اپنے اگے لا لیا۔ اچھا۔ ہاں جی۔ لا کے جناب باہر نکلے۔ جیہدا جیہدا آہندا رہیا بئی ایہہ تے میرا لے جا بھائی، توں اپنی لے جی۔ اچھا۔ اوہنے ایہہ کم کریا۔ اسی فیر واں تے جناب چلے تے اک گام تا بڑا تکڑا۔ اوہناں نوں پتا تا دنیا آوے گی۔ دلیا، چنے، روٹی، چول، گڑ، شکر، جو وی تھا نا، اوہناں جہان کا پکا کے گئے رکھے۔ اوہناں کہیا، "آؤ بھائی، کھاؤ، لے جاؤ۔" دنیا نے کھایا، ایہہ میری اکھ دیکھن دی بات اے۔ دن ڈبے اک گام تھا سندھ ان کا، دن ڈبے اس گام میں جا کے پڑے کوٹھیاں پہ۔ اچھا۔ کوئی روٹی نہیں، پانی نہیں، بس اوہی کھائی۔ اوہناں نوں کتھے ہوش سی روٹیاں کہ بھئی ایہہ میرے رشتے دار، کوئی آؤ۔ ہیں جی؟ اوتھے جی 2 دن رہے اسی۔ فیر چلے اسی جلوانے آ گئے۔ اچھا۔ جلوانے فیر بہادرو اور منگسر بھائی، منگسر میں فیر جنے پنڈ تے نا گام اوتھے اکٹھے کرے۔ جھگیاں بنائیاں اساں، کماد وڈھ وڈھ کے، کماد کھڑے، جھگی بنا کے، چھوئی سٹ کے سیال کڈھیا باغاں میں۔ اچھا۔ پھگن آیا۔ ہیں جی، ایہہ گورکھے جیہڑے اک ماں کے نسل کے نیپالی، اکو جیہے۔ اکو جیہے چھوٹے چھوٹے قداں والے۔ ہاں۔ اوہ آئے، کہندا، "اٹھو بھائی، قافلہ تیار کرو۔" سرگی والے رات دی روٹی کھادی ہوئی۔ جیوں قافلہ ٹوریا جناب، نہ ڈھگے نوں کھلون دے، نہ بندیاں نوں، لائن تاں ادھر جان ہی نہیں دیوے۔ اور تلاشیاں ہو رہی جناب، ٹوکے، لاٹھیاں، جو بھی ہے، کھینچ کھینچ کے تلاشی لے کر آگ لا رکھی اس نے۔ اچھا۔ اب جان لگ رہے آں۔ میں بیٹھا، جس طرح اسی دوویں بیٹھے آں، ایتھے جوڑا ہے، ایہہ دو ڈھگے ہے۔ میں ایتھے جیوں جلوانے تے بیٹھیا، روٹی نہ پانی نہ پیشاب، اوہ کھلون ہی نہیں دین کسے نوں۔ اچھا۔ تے دن ڈبے جا کے میں کرنال میں اتریا۔ پیشاب لگیا کرن، پتا نہیں ادھا گھنٹہ ہو گیا، کنا ہو گیا۔ پیشاب ہی نہ مکے، مطلب سارے دن دا۔ اچھا۔ رات دا پیشاب کریا۔ ہاں جی۔ وہاں اسی فیر جی اساں گڈیاں ویچیاں، کوئی 10 کی، کوئی 5 کی، کوئی 10 کی، کوئی 20 کی، ڈنگر کوئی 5 کا، کوئی 10 کا۔ ایہہ ساڈا جی مل ہویا ڈنگراں دا۔ خریددا کون سی؟ ہندو۔ اچھا، ہندو خریددے سی۔ تے سکھ۔ اچھا۔ ہاں۔ فیر اعلان ہو گیا جی اس ٹائم، کہن لگا بھائی پاکستان جان والی گڈی لگ رہی ہے، اور جنے قافلے ٹر کے جانا، اوہ پیدل بھی چلو۔ اچھا۔ تھاری مرضی ہے۔ ہم تو جی گڈی چ بہہ گئے آں۔ دن ڈبے تے بعد گڈی ٹری ہے۔ ہاں جی، جیویں بندہ چلدی میں جھلدا اس طرح ہی۔ پانچ انجن اس میں جڑے تھے۔ ریل گڈی چ؟ ریل گڈی چ، انی لمی تھی۔ اور پانی گئے مک، ایہہ جیہڑے گھیو دے ٹین نہیں، انہاں چ مورا تو اوہی ہے، اوہ ایڈا بڑا لکڑی کا بنا کے ٹھوک کے اوہ رکھے سن، اوہ مک گئے۔ جو دنیا مرن لگی ہے، گڈی کھلارا کر، دو تھلے کھڑیا، دو اتوں لیا رہے پھڑ کے، اوہ تھلے والے اوتھے دھرنے نیں۔ کوئی قبر نہ کجھ نہ کوئی۔ اچھا، لاشاں اونج ہی رکھی جاندے سی؟ مطلب کہ اوتھے کھلون تے ہے ہی نہیں تھا۔ پارٹیشن نام کس کا؟ اسی کا نام پارٹیشن۔ ہاں جی۔ اور اللہ ہی اللہ ہو رہی۔ لو جی، اک جگہ فیر شہر آیا کوئی، تلواراں جھمکدی پھردیاں، لے بئی گڈی کٹے گی۔ جیوں اللہ ہی اللہ ہوئی، اللہ ہی اللہ۔ جو بچہ، بوڑھا، زنانی، ایہہ سب گڈی میں، جوان طبقہ گڈی کے اوپر۔ چاہے مینہ آؤ، بارش ہو، پالا ہو۔ اچھا، اوہ چھت دے اتے؟ چھت دے اتے۔ تے تسی کتھے سی؟ اسی اندر۔ اچھا۔ ہاں جی۔ اسی تے بچیاں میں شمال تے نا۔ اچھا۔ ہاں جی، فیر وہاں تک گڈی چلی۔ جیوں چلی جناب امرتسر آئی۔ اخیرلی لاٹ پہ اوہناں نے ایسی جگہ گڈی کھلاری، نہ اوتھے کوئی بندہ، نہ متی، نہ کوئی مکان، نہ کوئی لینا، نہ دینا، درخت۔ میدان پڑیا۔ اور جناب تلواراں ٹوکے چمکدے پھردے نیں۔ اچھا۔ وڈھن واسطے تیار کھڑی گڈی۔ امرتسر کا ایک ٹیشن ماسٹر تھا۔ انہیں فون کر دیا لاہور۔ دیکھو جی، اس کے دل میں رحم آیا تو کریا نا۔ ہندو تھا رے۔ انہیں فون کریا جناب، کہن لگا، تہاڈی گڈی وڈھن میں 2.5 گھنٹے رہ گئے نیں، اگر جے بچانی ہو تو بچا لیو۔ اچھا۔ جی وہ جو ٹیشن ماسٹر تھا، تیرے ول جاندا یا میرے ول، بھائی ول، ایہدے ول، پھر تو گڈی وڈھی گئی تھی۔ انہیں کچھ نہیں سوچیا، سدھا ہی ملٹری نوں بھج لیا، فوج نوں۔ اوہ کہن لگا، کیا بات ہے؟ کہندا، جی آہ دیکھو، فون آیا میرے پاس امرتسر تک، گڈی میں 2.5 گھنٹے رہ گئے وڈھن تے۔ جے تساں بچانی ہے تے بچا لیو، تے اپنی گڈی لے جاؤ تے انجن لے جاؤ۔ اس اللہ کے بندے نے سب فوجیاں دی ڈھکدی سنے اسلحے۔ کری فائرنگ، جتنے پھرے تے بھجے تلواراں والے، اوہ لمے گرے۔ پھر انہاں نے کہیا اے کہ بھئی مہارے پہ تو انہاں احسان کریا۔ ڈرائیوراں نوں کہن لگے ساڈے بندے، اسیں تہاڈے پہ کرنے آں، اپنے انجن کڈھو تے لے جاؤ اپنے۔ اچھا۔ اسیں تہانوں کچھ نہیں آہندے۔ جیوں اوتھوں گڈی ٹری، خورے کنی کو دور جا سٹی، امرتسر ہی آؤن تے رہ گیا۔ ساری رات چلی۔ ہاں جی۔ لاہور جدوں نکلے، دیکھیا تے اک اس طرح کا باغ دیکھیا، ایہہ بوٹا کھڑیا، ایہدے ایڈے ایڈے ڈاہنے آ، باغ لمے پڑے۔ لو جی، ایہہ پاکستان آ گیا جی ایتھوں۔ 7 بجے وہاں اترے۔ اس وقت ہو گیا اعلان، اپنی جس پہ تھی کوئی کھائی پائی، کوئی مول لین والے آ گئے۔ اس وقت جناب اعلان ہو گیا، چلو بھائی، بارگاہ میں گڈیاں کھڑیاں، ٹرالیاں کھڑیاں، بوہڑی کیمپ میں۔ اچھا۔ ہاں جی، پھر کیمپاں میں جناب عالی سے بڑے۔ تہاڈے جی جدوں پنڈوں ترے ہو، ہاں۔ کوئی مرے تے نہیں رستے چ؟ نہیں، ساڈا اللہ دا خیر رہی۔ ساڈے صحیح سلامت آئے ہو؟ ہاں؟ صحیح سلامت آئے ہو؟ صحیح سلامت آئے اسیں۔ ہاں جی۔ اچھا، لاہور ساڈے اپنے رشتے دار وی سارے جنے وی صحیح سلامت آئے۔ کوئی اونج وی نہیں اللہ نا پیارا ہویا۔ اچھا، جیہڑے دوسرے نیں ایتھے جدوں لاہور آئے ہو، ایتھے آ کے کنے دن رہے؟ لاہور؟ لاہور تو پھر کئی سال لوئی رہے۔ کیمپ دے وچ ہی؟ کیمپ دے وچ ہی۔ راشن سرکاری ملدا تھا، کھاویں تے موج کریں۔ اچھا۔ ہاں۔ تے ایس پنڈ کداں آئے تسیں، ایمن آباد؟ ایمن آباد ہے، میرے تائے چاچے بیٹھے سن پچھے ارلانے والے۔ ایہہ پچھلی کہانی سنا دیاں تہانوں۔ اک ساڈا چاچا سی فوجی۔ اچھا۔ اوہ فوج میں رہیا تے ریٹائر ہویا سی۔ اوہ جدوں دنیا ایتھے پاکستان میں آ کے بڑی نا، اوہدا ایہی کم تھا، ہر گڈی اوہنے لبھی۔ اچھا۔ اوہ جناب عالی حیدرآباد تے وی اگے گیا، کھوکھرے پہاڑ۔ اوہ آ کے آکھن لگا بھئی میں پتہ کریا، یو پی سوپی جیہڑی ہے نا، ہاں جی۔ امن امان تے بیٹھی ہے، اور اوہ قتل پئے رہو گے، چلو ہندوستان میں کوئی کاروبار ہی کراں گے۔ اچھا، تہانوں کہندے واپس چلیے؟ اچھا۔ لو جی، اسیں 30-40 بندے اکٹھے ہوئے۔ دلی، اوتھے بہہ گئے۔ دلی پہنچ گئے؟ ہاں جی، دلی بیٹھے ہاں تے اوہ سکھ تلواراں دے ننگے لیو پھریں۔ اور جناب ہمارے اوپر کوئی چھال مار کے لنگھ۔ اچھا۔ میں کہیا، ایہہ چنگا بھائی، برا کم ہے۔ بولیا میں نہیں بھائی۔ کیوں نہیں، ہتھ میں تلوار آ کے لے گیا۔ اچھا، تہاڈا نکاح اپنے مامے دی کڑی نال ہویا؟ ہاں جی۔ اچھا۔ تے کیہڑے سن چ؟ ہیں؟ کیہڑے سن چ واپس آئے فیر؟ میں تینوں دسدا نا جی، سن 65 دی جنگ لگن توں پہلے 63 میں گیا۔ نہیں، نہیں، جدوں اوتھے 8 سال رہے ہو، کیہڑے سن چ؟ میں کہیا جی، چھوٹے ارلانے دی گڈی کدوں آوے گی؟ کہندا، تو چھوٹے ارلانے کا؟ میں کہا، ہاں۔ تو تکڑا تھا جد گیا؟ میں کہا، تکڑا میرے سارے یاد ہے۔ اچھا، میں کہا، ہاں۔ کہندا، تہاڈے پنڈ چ کنی مسیتاں سن؟ میں کہیا، سردار جی، دو۔ اوہ کہن لگا، بھائیا ایتھے کھلو گیا۔ میں کہیا، یار، ایہہ میرے تائے دا مکان ہے، توں، میں کہیا، سڑک بنا رکھی ہے۔ کہندا، او بھائیا، ایتھے تے ٹوئے پئے سن، میں گڈی سی کول، راہ بنا دیا۔ میں چلو لے ثواب ہی ملے گا۔ گئے جی، اوتھے جا کے اوہناں منجے منجے کڈھے۔ ہاں جی، ساڈا کوئی بزرگ تھا پہلا، اس کی قبر تھی۔ اور جی ایویں کہہ دئیے چنگا ہی ہے بس، اک قبراں، عیدگاہ، سب اوہناں اس طرح دے پکیاں تے چٹیاں کرا دی۔ انھی تے مٹی پوا پوا نویں، ایڈی لکڑ نہیں اوہنے وڈھن دئی قبراں توں۔ 9 کلے قبرستان ہے ہمارا۔ ہلے وی اونج دا اونج ہی ہے۔ اونج دا اونج، اج پئے نیں جپھے مارے ایڈے ایڈے، اوہنے وڑن ہی نہیں دیا ہندو۔ اچھا بزرگو، آخری واری کدوں گئے تسیں انڈیا؟ آہ ہن گیا۔ کنے سال ہو گئے؟